ایک یہودی سی وہ بازار دے اندر جاندا پیا تے اگے انہیں ویکھیا کہ او دا ایک نوجوان لڑکا ہے تے بازار دے وچ کھلو کے کھانا کھاندا پیا، کوئی چیز جیڑی وہ کھاندا پیا۔ انہیں انہوں منع کیتا کہ تینوں پتہ نہیں کہ رمضان دا مہینہ ہے تے تو بازار وچ کھلو کے کھانا پیا، گھر جا کے ایک سائڈ دے اوتے بہ کے کھا۔ آکھن لگا ابا جی روزے تے مسلماناں دے نے، اسی تے یہودیاں، ساڈے روزے تے نہیں۔ انہیں نا اپنے بیٹے دے چہرے دے اوتے تھپڑ ماریا اور مار کے آکھیا بے شک روزے مسلماناں دے نے لیکن سانو بھی انہاں دا ادب کرنا چاہیے، سانو بھی انہاں دا احترام کرنا چاہیے۔ حضرات گرامی کچھ وقت گزر جان تو بعد وہ باپ جیڑا ہے او دا انتقال ہو گیا، او دا وصال ہو گیا، ہے یہودی ہے لیکن انتقال ہو گیا۔ بعد دے اندر اپنے رشتہ داراں نو اپنی اولاد نو خواب دے اندر ملیا، انہاں کیا جی سناؤ قبر دے اندر کس طرح حالات گزر دینے پہ، قبر دے اندر کس طرح منزلاں جیڑیاں نے عبور کر دے ہو پہ۔ او یہودی جیڑا سی نا جنہیں رمضان دا ادب کر دیا ہویا اپنے پتر نو تھپڑ ماریا سی اور آکھیا سی کہ مسلماناں دے روزے نے تے ادب سانو بھی کرنا چاہیے۔ انہیں آکھیا اللہ تعالیٰ دی ذات نے میری بخشش فرما چھڈی ہے، اللہ تعالیٰ دی ذات نے مینوں بخش دیتا ہے۔ انہاں کہا جی تسی تے کلمہ ہی کوئی نہیں سی پڑھیا، ایتھے تے مسلمان آندے نے جڑا کلمہ پڑھے گا رب اونوں جنت عطا فرمائے گا، تے تیری بخشش کس طریقے دے نال ہو گئی؟ انہیں کہا کہ میں رمضان المبارک دا ادب کیتا، اس ادب کرن دی وجہ دے نال اللہ تعالیٰ نے مردے وقت مینوں کلمہ بھی نصیب فرمایا اور مرن تو بعد رب نے مینوں جنت بھی عطا فرما چھڈی ہے، اللہ نے مینوں جنت بھی عطا فرما چھڈی ہے۔ حضرات پتہ چلیا کہ جیڑا بندہ رمضان المبارک دا ادب کردا ہے اگر رب اس یہودی نو مردے وقت کلمہ نصیب فرما سکدا ہے تے جے مسلمان روزیاں دا ادب کرے گا تے پھر اللہ تعالیٰ دی ذات ایک مسلمان نو کنیاں شاناں عطا فرمائے گا۔